نبی پاک دی زندگی بہترین نمونہ قرآن اندہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ امام کائنات دی پوری زندگی ساڈے لئی بہترین نمونہ ہے۔ ہن میں دو تین تانوں احادیث سنانا چاہنا ہے کہ سسرال والیاں نال نبی پاک دا رویہ کیا ہے، سسرالی رشتہ داراں نال حضور دی محبت کیسی ہے، بیوی تے بیوی دے رشتہ دار، بیوی دیاں بہناں، بیوی دیاں سہیلیاں، انہاں نال نبی پاک دا طریقہ کار تے رویہ معاشرے اندر زندگی گزارن دا ول تے ڈھنگ کیا ہے اور ساڈے واسطے نمونہ کیا ہے، غور کرنا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو ان قریب اللہ پاک مصر نو فتح کرا دے گا تے جدوں مصر فتح ہوئے انہاں دے نال حسن سلوک کرے آجے، حسن سلوک کرے آجے۔ آقا فرماندے نے ان دی وجہ کیے میرے دادا جی ابراہیم دے بھی مصر والے سسرالی لگ دینے تے نبی پاک فرماندے نے میرے بھی سسرالی لگ دینے۔ حضور فرماندے نے اما جی حاجرہ دا تعلق مصر نال، اس رشتے دی وجہ نال ابراہیم نبی دے مصر والے سسرالی تے ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہ، ماریا جو ایک نبی پاک دا بیٹا ہے جن دا نام ابراہیم، بچپن اندر بچہ فوت ہو گیا رضی اللہ تعالی عنہ۔ آقا فرماندے نے میرے بیٹے ابراہیم دی ماں مومنہ دی ماں ماریا قبطیہ دا تعلق بھی مصر نالے، دو رشتے نے۔ آقا فرماندے نے او میرے سسرال والے او نانا حسن سلوک کرنا، اے نبی پاک دی تعلیمات ہے سسرال والیاں نال حضرات حسن سلوک کیتا جائے۔ جدو بندہ بیٹے دی شادی کردا نا میری طرف دیکھو، پہلے آپ جا کے بچی ویندے نے، انہاں دے خاندان دی تصدیق کردے نے، حضرات میل جول ملاقاتاں ہوندیاں، پھر برادری والے ویندے، پھر جا کے کتے رشتہ طے ہوندا ہے۔ رشتہ کرن تو پہلا لوگ تسلی کر دے، تشفی کر دے، جدو سکون ہر پاسیوں گواہیاں مل جاندیاں، پتر نو بیاہ دیندے نے، انہیں بیٹے دے سسرال بن گئے تے جدو نکاح ہو جاندہ ہے پھر حضرات پنجابی جا آپس اندر کھوڑا ماندی ہو، انہاں دی آپس اندر نہیں بندی، پھر بیوی جو نو آئی ہے ان دے رشتہ داران دیاں خامیاں ٹھونڈنیاں شروع کر دیتیاں تے خامد اپنی بیوی دے رشتہ داران نال کوئی اچھا رویہ تے سلوک نہیں، تیری ماں انج دی استغفر اللہ، تیرے بھائی انج دے، تیرا باپ انج دا، وہ ظالمہ اللہ پاک کل ڈر جا۔ جدو رشتہ طے کیتا تسلیاں کی دیاں ہن تینوں سارے پیڑے لگن لگ گئے نے، رشتہ طے کرن تو پہلا حضرات خوبیاں نظر آ رہی ہیں سن، پھر اوہی باتاں جو عام معاشرے اندر جو فلماں تے ڈرامے اندر ہندوان تے سکھاں دا کلچر او پھر ساڑے مسلماناں دے گھراں اندر آ جاندا ہے۔ خدا را اس ہندوان تے سکھاں والے کلچر نو کروں بار کٹو، آمینہ دلال دی تعلیمات لے کے آؤ۔ آؤ ذرا دوسری حدیث سنیا جے، میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، بیس ختم کر کے سادھی بات چلاؤ ذرا، میرے تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن کرے آئے نے تے میرے پاک پیغمبر نو سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ اے نبی پاک دی بیوی ہے، رون لگ پئی، رو کے آندھی سونیوں آج عمر بن خطاب دی بیٹی تو آڈی بیوی جندہ نام حفصہ ہے رضی اللہ تعالی عنہ، حفصہ بھی نبی پاک دی بیوی ہے، صفیہ بھی نبی پاک دی بیوی ہے، یہ دونوں مومنہ دیاں ماواں نے آپس اندر گل بات کر دیاں۔ حفصہ بنت عمر رضی اللہ تعالی عنہ حفصہ کہن لگیاں صفیہ میرا نسب تیرے نال اچا، خاندان بڑا اچا ہے، میرے ابو جی عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تے میرے شوہر آمینہ دلال
لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اگے جا کے میرا خاندان نسب نبی پاک نہ مل جاندہ ہے میرا نسب بڑا اچھا آواز کھولو انہوں سیٹ کرو کی مسئلہ پچھلے جو میں ٹھیک سے سپیکر نہیں کوئی گل بن نہیں رہی کھولو انہوں ذرا بار بار میں نہ کہنا پہے آپ انہوں صحیح کرو میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک جدو تشریف لے آئے حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ رو کے آندیاں نے اے گلاں باتاں کیتیاں حفصہ نے میں نو تکلیف ہوئی ہے تے میں رون لگ پئیاں تے میرے آقا نے ہن ویکھو نا میرے آقا حضرت صفیہ نو کیویں تسلی دے رہے نے اپنے صفیہ دے جو رشتہ دار خاندان والے اپنے سسرالی انہاں دی عظمت شان قدر فضیلت بیان کر کے اپنی بیوی نو تسلی دین لگے آقا فرمان دینے صفیہ کیوں پریشان ہے تُویں تے بول کے جواب دین دی کہ میرا باپ رب دا نبی حضرت ہارون علیہ السلام حضرت صفیہ حضرت ہارون دی نسل وچوں سر فرمایا تُویں تے کہہ دینا سی میرا باپ رب دا نبی حضرت ہارون علیہ السلام تے میرے چاچا سیدنا موسیٰ علیہ السلام تے میرے شوہر جناب محمد علیہ السلام تیرا کوئی نسب گھٹ نہیں تیرا نسب بھی تے بڑا اچھا آلہ ہے اے گلہ کی دیاں حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ حوصلہ ہو گیا خوش ہو گئیاں میرے آقا نے حفصہ نو بلایا فرمایا خبردار حفصہ اللہ کو ڈر جا دوبارہ انج دیاں گلہ نہ کریں اور میرے ویرو بزرگوں میں گزارش کرنا چاہنا میرے تیرے پاک پیغمبر نے اپنے سسرالیاں نال محبت کی دیئے اپنی بیوی دے رشتہ داراں نال محبت اپنی بیوی دیاں سہیلیاں بہناں دی قدر میرے تیرے پاک پیغمبر نے سکھلائیے ایک دن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے باروں آواز آئی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ دی بہن جندہ نام حالہ ہے سیدہ حالہ رضی اللہ تعالی عنہ امی عائشہ کو لائیاں گلاں باتاں کر رہیاں نے اے نبی پاک دائیں دینا رشتہ سسٹر ان لا بیوی دی بہن سسٹر ان لا میرے پاک پیغمبر دے کنان درواز پہنچی آقا اٹھ پہ آقا فرمان دینے خدیجہ انج لگ دائی اے عائشہ انج لگ دائی جی میں میری بیوی خدیجہ آ گئی ہے میری بیوی خدیجہ آ گئی ہے امی عائشہ بیان کر دیا نے سونے ہو اے خدیجہ نہیں خدیجہ دی بہن حالہ آئی ہے رضی اللہ تعالی عنہ میرے آقا اٹھ کے بہ گئے فرمایا حالہ دی آواز میری خدیجہ نال مل دی جل دی روایات اندر آمدہ چہرہ بھی سیدہ خدیجہ نال مل دا جل دا آقا فرمان دینے میری بہن آئی ہے سسٹر ان لا آئی ہے خدیجہ دی بہن آئی میرے آقا نے خدمت کی تھی حسن سلوک ادب و احترام دکھ سو گلاں باتاں میرے پاک پیغمبر نے معاشرے نو بہترین پیغام دیتا ہے کہ بیوی دے رشتہ دارانا حسن سلوک کیتا جائے امی عائشہ بیان کر دیا نے جگاں دے پیر جدو قربانی دا موقع ہوندا خدیجہ دی سہیلیاں دے کر گوشت بھیجیا کر دے کی بجائے بیوی نو حوصلہ ہوئے اے حسن سلوک ہے بہترین معاشرے اندر ایک پیغام جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم خدیجہ دی وفات دے بعد بھی ہمیشہ خدیجہ دے رشتہ دار اندیاں سہیلیاں دا خیال کریا کر دے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا ایک اور حدیث سنو اے غزوہ بنی مستلق اس غزوے اندر اماں جی جویری